ہاں اس واسطے خواجہ با یزید بستامی سناواں عارف باللہ با یزید بستامی رحمت اللہ علیہ قبر دے اندر گئے سوال کرن واسطے فرشتے آئے نے فرشتے پوچھتے نے با یزیدا من ربو کا تیرا رب کون ہے؟ با یزید فرماندا ہے یارو میں تے ساری زندگی رب رب ہی کردا رہا ہاں اپنے آپ ادا ہی بندہ آکھدا رہا ہاں اج پھر اونے تھانوں میرے امتحان واسطے بھیج دیتا ہے پوچھو ایندا رب کون ہے؟ یہ مطلب ہے ہن میرا پچھلا اینا کچھ کہہ آیا سا رب من آیا سا او ہن حالے تک رب دی بارگاہ وچ قبول نہیں پیا ہوندا ہن تساں اونوں پوچھو جڑا آیا ہی اے تیرا بندہ ہے کہ نہیں؟ جدوں با یزید بستامی نے فرشتیاں نو عرض کیتی ہے فرشتے پیچھے ہٹے نے چارے پاسے قبر دے ندا آئیے یا عبدی یا عبدی یا عبدی با یزیدا تو میرا ہی بندہ ہے. قل سبحان اللہ. خدا دے بندیا معلوم ہویا ہے جڑا تو اساں میں غلامی دے دعوے کر کھلونے ہاں اے جائز نہیں اے انہاں واسطے جائز بن گئی جڑا ہر پاسوں کٹیچ کے ایک مولا دا ہی بندہ بن جاندا وے اپنی ہر شے وچ مرضی مالک دی کردا ہے اپنے رسول دی کردا وے. اساں تے اپنی مرضی کیتی کھڑیاں یا بش دی مرضی دے چلے کھڑیاں. ہاں جی اساں کتھوں رسول دے غلام بن سکنے ہاں؟ اے جڑا منہ بڑائی پھرنے اساں داڑھی منیے تے مرضی نفس دی اگر گھر وچ اساں جو مرضی برائیاں کریے مرضی نفس دی اساں کدوں نبی دی شریعت دا خیال کرنے آئے اساں غلام رسول دے نہیں بن سکتے. وہ رسول دا جے غلام بنے آئی یا مہر علی بنے آئی یا احمد رضا بریلوی بنے آئی